تسکین تو رج رج پڑھیا کر دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر رفعت بلندی اس وچ حاصل کریا کر جو لڑ لگیاں او سجنا تریاں نے جو لڑ لگیاں وہ سجنا تریاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے دل تے کردا اثر تسیراں بڑیاں نے دل تے کردا اثر تسیراں بڑیاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے السلام علیکم ورحمۃ اللہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون اونچی نسبت نال قرآن لوگو اعلی ناسب دے منصوب جڑے اس نو سینے لا گئے نے او رب دے خاص محبوب ایدے وچ ثوابت زندگی دے تے زندہ رہن تے سب اصول جنہ قرآن نو سینے نال لایا
خو بندے رب نو مطلوب مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اج دی سالانہ تقریب سعید تقسیم اسناد اور قرآن و سنت کانفرنس جس دے اندر مالک کائنات نے مینوں تساں احباب نو مل بیٹھن دا موقع عطا فرمایا. میرے تو قبل علاقے دی معزز محترم شخصیت للکار علامہ حضرت مولانا حافظ طارق محمود یزدانی صاحب حفظہ اللہ تعالی، دیگر معززین تو صاحباب نال مخاطب ہو چکے. اس مبارک موقع تے مبارکباد پیش کراں گا اس ادارے دی انتظامیہ، ادارے دے اساتذہ، معاونین، احباب، رفقا کہ ماشاءاللہ تواڈے اس ادارے دے اندر تقریباً کنے بچے حفظ کیتا؟ 18 بچے ماشاءاللہ. طلباء اور طالبات دی تعداد 18 ہے جنہاں اپنے سینے دے اندر قرآن پاک نو محفوظ کیتا. یقیناً بڑی سعادت دی بات ہے. اللہ رب العالمین سب دی محنت، کوشش، کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. والدین مبارکباد دے حقدار نے، عزیز و اقارب اور بالخصوص ان طلباء اور طالبات دے استاد جنہ ایک ایک لفظ، ایک ایک حرف، ایک ایک زیر، ایک ایک زبر، ایک ایک پیش، ایک ایک آیت یاد کروا کے ماشاءاللہ بچیاں نو پورا قرآن پاک دا حفظ کروا دیتا ہے. اور میں اکثر کہنا ہوں نا، اگر اسی حافظ قرآن دے استاد دے برابر سونا بھی تول کے دے دیئے تے انہاں دی اس نیکی دا سی بدلہ نہیں دے سکتے. اللہ رب العالمین انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. درس قرآن، خطبات جمعہ، تقاریر، کانفرنساں انہاں دے کچھ مقاصد ہوندے. بعض دفعہ کسی عالم دین، کسی واعظ، کسی خطیب، کسی مقرر دی زبان وچوں نکلیا ہویا ایک جملہ انسان دی زندگی تبدیل کر دیندا ہے. میں نو بات یاد آئی، ابن قدامہ رحمہ اللہ نے اپنی کتاب دے اندر سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے حوالے ایک واقعہ نقل کیتا ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ایک مقام تو گزر رہے سن. کچھ نوجوان جمع سن. انہاں نوجواناں دے اندر ایک جوان انہاں نو گانے سنا رہا سی کہ او دی آواز بڑی سریلی سی. سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی زبان وچوں بے ساختہ جملہ نکلیا، اے کاش جس زبان نال اے نوجوان گانے گا رہے ایڈی سونی آواز نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا. قدرتی طور تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی آواز بلند ہوئی. یہ آواز اس نوجوان دے کنا دے نال جا کے ٹکرائی. انہیں دے موسیقی دے آلات پکڑے سن، اوتھے چھوٹے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دا رستہ روک کر کے کھڑا ہو گیا. کہنے لگیا حضرت جی، میں ساری زندگی گانا گاندیاں گزار دیتی، لہذا مینوں سینے لگاؤ، میں اللہ دا قرآن سیکھنا چاہنا ہاں. اللہ دے قرآن نو پڑھ دیاں پڑھا دیاں باقی زندگی گزاراں گا. اللہ دی قسمیں تاریخ نے اس نوجوان دا نام زازان لکھے. پھر انہیں باقی ساری زندگی اللہ دا قرآن پڑھ دیاں پڑھا دیاں گزار دیتی ہے. عرض کرن دا مقصد ہے کہ بعد دفعہ ایک جملہ انسان دی زندگی دی تبدیلی دا سبب بن جاتا ہے. کسی واحد دی بات سن کے کوئی مشرک موحد بن جائے، کوئی بدعتی سنت عمل کرنے والا بن جائے، کوئی بے حیا حیادار بن جائے، کوئی حرام کھان والا حلال کھان والا بن جائے، کوئی ماں باپ دا نافرمان، والدین دا فرما بردار بن جائے. اسی سلسلے دی ایک کڑی اج دا پروگرام
میں تساں احباب دے سامنے قرآن پاک دی سورہ یونس دے اندروں 2 آیات تلاوت کرن دی شہادت حاصل کیجیے. ان 2 آیات دے اندر اللہ تعالیٰ نے قرآن پاک دیاں کچھ خوبیاں بیان کیتیاں نے. بس انشاءاللہ انہاں 2 آیات دا ترجمہ سنا کے تواڈے کول اجازت لے لینی. بڑی محبت نال اللہ دا قرآن سندیاں جانا اور ایمان تازہ کردیاں جانا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. ہمت کرو ذرا کو سبحان اللہ. تہاڈا ساؤنڈ بڑا سوہنا ہے لیکن آواز وچ گھٹن تے تھوڑا شور ہے. یہ دونوں چیزاں ختم کرو, گھٹن بھی ختم کرو, شور بھی ختم کرو. ترجمہ سماعت کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اے کائنات کے لوگو قد جاءتکم موعظۃ من ربکم, تواڈے رب دی طرفوں تواڈے کول ایک نصیحت آئی ہے. یعنی قرآن پاک اللہ دی طرف ساڈے کول نصیحت بن کے آئے. قرآن پاک دی ایک ایک آیت نصیحت ہے, قرآن پاک دی ایک ایک سورت نصیحت ہے. آئیے میں بطور دلیل ایک واقعہ سنانا چاہنا ہوں. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا بدر تے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں ایک دن مکہ المکرمہ دے اندر نبی پاک نے صلوات و سلام اپنے گھر دے سین دے اندر بیٹھے نے. اس دوران عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ نبی پاک دے قریب تو گزرے, گھر تک مسلمان نیسی ہوئے, کلمہ نیسی پڑھیا. میرے پیغمبر نے انہوں گزرتے ہمیں کیا. آپ فرماتے ہیں عثمان آجا میرے کوڑ بیٹھ جاؤ. عثمان چلتے چلتے نبی پاک دے کوڑ آئے. میرے پیغمبر انہوں گلہ کر لگے. اس دوران رحمت کائنات نے صلوات و سلام تے وحیدی کفیت داری ہوگی. نبی پاک نے اپنا چہرہ آسمان وال اٹھا رہا. آہستہ آہستہ میرے پیغمبر دا رخ انور زمین بلانا شروع کر ہو گیا. پھر میرے پیغمبر نے زمین تے ایک جگہ تے نظران بڑیاں جما دیتیاں. جنہیں کو بندہ گل کردا پے وہ بندہ اگلے بندے دی گل سمجھدا پے. اے رحمت کائنات نے صلوات و سلام زمین وال ویندے پہلے رحمت کائنات نے صلوات و سلام کچھ دیر سلسلہ جاری رہا. پھر نبی پاک نے اپنے رخ انور کو آسمان وال اٹھایا. کچھ دیر بعد تو نبی پاک عثمان بن مظعون وال مخاطب ہوئے نا. عثمان کہنے لگے سنیو پہلے بھی میں تواڈے کول بیٹھا ہونا وا اینڈ دی کفیت کدی نہیں ویکھی, دسو نا کی ماجرا. نبی پاک نے صلوات و سلام فرماتے عثمان میرے کول اللہ دا قاصد آیا سی. حضرت عثمان کہنے لگے سنیو اللہ دا قاصد یعنی تعجب دے نال نے پوچھا اللہ دا قاصد. میرے پیغمبر فرماتے ہیں ہاں عثمان اللہ دا قاصد آیا سی. عثمان کہتے ہیں سنیو کی لے کے آیا سی. میرے پیغمبر فرماتے ہیں اللہ دا قرآن لے کے آیا سی. قاصد رب دا میرے رب دا پیغام دے کے گیا ہے. ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. عثمان فرماتے ہیں ایک
آیت سنیے میں اپنے پیغمبر دی زبان وچوں مینوں قسم اللہ دی میرے دل دے اندر ایمان قرار پکڑ جاندا ہے، میرے دل دے اندر نبی پاک دی محبت پیدا ہو جاندی ہے۔ ایک آیت سنیے اوے لالا مسے دے رہن والیو، اس عظیم ادارے دے دران والیو، رمضان آندا پے، اسی رمضان دے اندر 30 بارے سن لینے ہاں، ساڈے دلاں تے اثر کوئی نہیں ہوندا، اسی قرآن پاک کو نصیحت کوئی نہیں پکڑ دے۔ عثمان نے ایک آیت سنیے کہ انہاں دی زندگی بدل گئی ہے۔ قرآن سنن تو پہلا غیر مسلم سن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں قرآن سنے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے۔ وجہ کیا گئے انہاں قرآن تے کولوں نصیحت حاصل کیجیے، انہاں قرآن نوں سنیا ہے تے انہاں دے دل وچ اطمینان ملیا ہے۔ تسی کہو کہ قرآن اسی بھی سنیا ساڈے دلاں وچ اطمینان کوئی نہیں ملدا، سانوں نصیحت کوئی نہیں ملدی۔ او دی وجہ اے وے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنیا جے میں کدو حدیثاں سناواں تاکہ گل سمجھ دے لا دے میرے بڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بولنے نہیں پتہ نہیں تانوں بولن دا وال نہیں آندا، نبی پاک دا نام سن کے تے درود پاک پڑھو نا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے جگہ تو آلہ نسبت حضور دی، قرآن دسدا اے عظمت حضور دی۔ تو کئی لوگ کہتے ہیں بابیاں دی نسبت ہی کوئی نہیں، ساڑی نسبت اس ہستی والے جس ہستی تو وڈی ہستی سارے جگہ تو آلہ نسبت حضور دی، قرآن دسدا اے عظمت حضور دی، قرآن دسدا اے عظمت حضور دی۔ بن دیکھے دیتے کروڑا نثار نے، بن دیکھے دیتے کروڑا نثار نے، ایسی بڑائی رب نے صورت حضور دی، ایسی بڑائی رب نے صورت حضور دی، سارے جہاں تو آلہ نسبت حضور دی، قرآن دسدا اے عظمت حضور دی۔ ہر کل جگہ دی دالت چوڑی چپا لئی، کل جگہ دی دالت گودی چپا لئی، ویکھی گلی مسادیا برکت حضور دی، ویکھی گلی مسادیا برکت حضور دی، سارے جہاں تو آلہ۔ اللہ دی قسمیں مینوں تواڈے ٹائم دا فکر نہ ہوندا، میں ساری رات کہندا رہواں لوکاں دے بھلکھے دور کر کے جاواں، سارے جہاں تو آلہ نسبت حضور دی، قرآن دسدا اے عظمت حضور دی۔ جے جانا اے دوستا زندگی سنور جائے، جے جانا اے دوستا زندگی سنور جائے، دل تو کر قبول سیرت حضور دی، دل تو کر قبول سیرت حضور دی، سارے جہاں تو آلہ نسبت حضور دی، قرآن دسدا اے عظمت حضور دی۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم
میں عرض کر رہا قرآن ایک نصیحت ہے تے سوال ہے کہ یہ نصیحت ساڈے تے اثر کیوں نہیں کر دی؟ لو سنو نبی پاک دی حدیث دی روشنی دے تیرے سوال دا جواب صحیح مسلم دی روایت تے حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ بیان کرتے ہیں نبی پاک نے فرمایا بندے دے جسم دا ایک ٹکڑے اذا صلح الجسد کلو و اذا فسد الجسد کلو، اگر جسم دا وہ ٹکڑا ٹھیک ہے سمجھو سارا جسم ٹھیک ہے، اگر وہ جو ٹکڑا ٹھیک نہیں پھر جسم بھی ٹھیک نہیں۔ وہ ٹکڑا کیڑا ہے؟ نبی پاک نے فرمایا الا وان فی الجسد مضغہ الا وہی القلب۔ نبی پاک فرماتے ہیں وہ بندے دا دل ہے، بندے دا دل بیمار ہو جائے پھر سارا جسم روحانی طور تے بیمار ہو جاندے۔ اگر دل ٹھیک ہوئے روحانی طور تے بندے دا سارا جسم ٹھیک ہوندے۔ اگر دیکھیا جے ساڈے دل روحانی طور تے بیمار ہو چکے نے، مجریاں دا گند ساڈے دل دے اندر، موسیقی دا گند ساڈے دلاں دے اندر، فلماں دی بےہودگی ساڈے دلاں دے اندر، ٹک ٹاک دی گندگی ساڈے دلاں دے اندر، فیس بک دی بےہودگی ساڈے دلاں دے اندر، یوٹیوب دی بےہودگی ساڈے دلاں دے اندر، جتھے اتنا زیادہ گند ہوئے اوتھے پھر قرآن اثر نہیں کردا۔ حضرات آئیے توجہ کرنا، ایک اور حدیث سناواں تاکہ بات سمجھانی آسان ہوئے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے اسلام نے فرمایا جدوں بندہ گناہ کر دینا، بندے دے گناہ دی وجہ کر کے دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندے۔ اگر بندہ گناہ دی فوراً اللہ کو معافی مانگ لیندا، توبہ کر لیندے، وہ جڑا سیاہ نقطہ دل تے لگے ہوندے اللہ تعالیٰ وہ صاف کر دیندا ہے۔ تے اگر بندہ گناہ کردا جاندے اللہ تعالیٰ کو معافیاں نہیں منگدا، پھر ایک وقت آندے اس بندے دا دل کاڑا ہو جاندا ہے، ایدا دل سیاہ ہو جاندا ہے۔ نبی پاک فرماتے ہیں کوئی دل ہے جس دل دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا کلا بدران علی قلوبہم ما کانوا یکسبون، اس دل سے ران ہو گئے، یہ دل سنگ آلود ہو گئے، اس دل سے قرآن پاک دیا تاثر نہیں کر دیا۔ ایک ککڑا دی لڑائی تے تین گھنٹے کلات تے کھڑا ہو جاندے، قاری صاحب فجر دی نماز دے اندر دو ایتاں وقت پڑھ دے تینوں تکلیف شروع ہو جاندی ہے۔ T20 دے تین گھنٹے دے میچ ویکھ لیندے، قرآن پاک دیا دو ایتاں نہیں سن سکدا، وہ دی بجائے وے تے دل نو سنگ لگ چکیا ہے۔ اسی کو کہ قاری صاحب اگر اسی دل تے روحانی طور تے بیمار ہو گیا وہ حل بھی تے سنا میں کی دسنے آؤ نبی پاک علیہ السلام دے بڑو پوچھنے آؤ۔ رحمت کائنات علیہ السلام نے فرمایا دلاں نو سنگ لگ جاندے جویں لوہے نو سنگ لگ جاندے، دلاں دا سنگ تے اتر دے لیک مار دے نال دلاں دا سنگ کیویں اتر دے؟ میرے پیغمبر فرماتے ہیں کثرت ذکر الموت و تلاوت القرآن، نبی پاک فرماتے ہیں موت نو یاد رکھیا کرو، جڑا بندہ موت نو یاد رکھ دے او دے دل دا سنگ اتر جاندا ہے۔ اج موت بھول گئی ہے، موت یاد ہوندی تے نوجوان مسلے تے کھڑا ہوندا، موت یاد ہوندی تے میری قوم دا نوجوان فجر دی نماز با جماعت مسجد دے اندر ادا کردا، موت یاد ہوندی تے میری قوم دے نوجوان دے ہاتھ دے اندر اللہ دا قرآن ہوندا۔ اج نوجوان موت بھول گیا ہے، اے جوانا اپنی موت نو یاد رکھیا کر، اللہ دی قسم اے موت نو یاد رکھن دی وجہ کر کے بندے دے دل تے سنگ نہیں لگدا۔ تے اے جڑی موت ہے نا ہن تے اچانک موتاں آندیاں پیاں نے، اے 2 دن پہلے پرسوں دی گل ہے میرے ماموں زاد بھائی رات 9 بجے لیٹے نے تے اکھ لگ جاندی ہے، ادھے کو گھنٹے بعد تکلیف ہوئی ہے، اے 2-3 منٹ لگے نے تے اللہ نو پیارے ہو گئے نے۔ اللہ اکبر، ساڈے فیصلہ آباد دے قریب ایک جڑا والے دا علاقہ ہے، ماں فوت ہوئی ہے تے جناب پر آئے دے بیٹے اسلام آباد تو جنازہ پڑھن واسطے آئے نے، 14 افراد اپنی ماں دا جنازہ پڑھن واسطے آن والے اللہ دی قسم لقم اجل بن گئے نے، انہاں دے بھی جنازے پڑھ دیتے گئے نے۔ موت نو یاد کریا کر، اللہ تیرے دل دا سنگ اتار دے گا۔ اے دنیا دار فانی گئے، اے دنیا دار فانی گئے، اتھاں بس رب دا نعرہ سی، نہ تو راغ سے نہ میرا سا، نہ تو
گمراہ سے نہ میرا سا نہ جگدا نہ نشان راہ سی دنیا دار فانی ہے دنیا بھی سک جانا ہوا نے بھی رک جانا دنیا بھی سک جانا ہوا نے بھی رک جانا چن سورج تے سب تارے چن سورج تے سب تارے نہ دھوپ راہ سی نہ چھاں سی دنیا دار بانی گئے اور فیصلہ باتوں آیا طالب علم بات سمجھانا چاہتے تم مٹی ہے تم مٹی ہے تم مٹی ہومنا ایک دن من خاک خلقناکم فیہا نعیدکم ومن خاک نخرجکم تارۃ اخری تم مٹی ہے تم مٹی ہے تم مٹی ہومنا ایک دن اتن دولت تے کل رقبہ اتھوں دا گئے اتھاں رکھ سی دنیا دار فانی گئے نبی پاک نے فرمایا اگر دلاں دا سنگ اتارنا چاہتے ہو پھر موت کو یاد کریا کرو دوسرے نمبر سے آپ فرماتے ہیں وَتِلَاوَتِ الْقُرْآنِ قرآن پڑھیا کرو اللہ تواڈے دلاں دا زنگ اتار دے گا قرآن ایک نصیحت ہے انشاءاللہ میں کوشش کراں گا اپنی تقریر دے اندر جڑی کو 35-40 منٹ رہ گئی ہے زیادہ تو زیادہ اللہ دا قرآن پڑھاؤ غور کرنا توجہ کرنا قرآن نصیحت بن کے آیا میرے پیغمبر دی زبان وچوں حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی نے ایک آیت سنی ہے صحابی رسول بن گئے نے پھر قرآن پاک نال یاری لائیے تے پکی لائیے اے میں نوجوان جنہ قرآن پاک کی فضل کیتا ہے انہوں نے پیغام دینا چاہنا قرآن پاک دا حافظ بن کے سنوکر کلب نہیں کھلنا قرآن پاک دا حافظ بن کے ویڈیو کلب نہیں بنانا قرآن پاک دا حافظ بن کے ریڈیاں نہیں لانیاں بلکہ قرآن پاک نال یاریاں لائیاں نے تے سچیاں لانیاں نے انج لانیاں نے جویں عثمان بن مظعون رضی اللہ تعالی لائیاں نے ایڈی یاری لائیے قرآن پاک نال اللہ کی قسم سمجھان واسطے گل کرنا چاہنا حدیث تے لفظی ہے لیکن میں اپنے موضوع دے متعلق گل کرنا چاہنا ایک دن انہاں دی بیوی چلدی چلدی میرے پیغمبر کول آئی آ کے کہندی سونیو اے میرے خاوند عثمان نو کچھ سمجھاؤ اے میرے ول توجہ ہی نہیں کردا ساری رات مصلی تے کھڑا ہو کے نماز دے اندر اللہ دا قرآن ہی پڑھدا رہندا ہے اللہ اکبر اللہ ساری زندگی قرآن پاک دے نام لا دتی ہے یاری لائی ہے تے قرآن پاک نال لائی ہے اللہ فرماتے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم فرمایا قرآن ایک نصیحت بن کے آئے ایک اور بطور دلیل حدیث سنانا چاہنا مسند احمد کی حدیث ہے میری تواڈی اماں جان سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ کا بیان کر دیا نے جدوں حضرت جعفر تیار رضی اللہ تعالی کو نجاشی بادشاہ دے دربار دے اندر پہنچنا تے نجاشی بادشاہ کہنے لگا اور جعفر مینوں پتہ لگی ہے اپنا دین بھی چھڈ دتا تے میرا دین بھی عیسائی مذہب بھی اختیار نہیں کیتا کوئی نواں دین من لے حضرت جعفر فرماتے ہیں نجاشی اساں کو نواں دین نہیں منیا او دین منیا ہے جڑا اللہ نے ساڈے نبی تے نازل کیتا ہے کی نازل کیتا ہے اللہ دا قرآن نازل کیتا ہے اور نجاشی بادشاہ ہے عیسائیاں دا دربار ہے حضرت جعفر نو کہن لگیا جڑا کلام تواڈے نبی تو اترے ذرا مینوں ہی تے پڑھ کے سنانا اوے لالا موسی تے رہن والے ہو اس عظیم ادارے دے اندر آن والے ہو اج کوئی قرآن دا قاری پڑھے تے اسی قرآن سن کے کہنے ہاں یہ کڈا سونا قرآن پڑھدا ہے اے دا استاد کڈا قابل ہوئے گا ہن اس قاری دی گل سنان لگا وا جن نے قرآن پڑھنا سکھے تے ڈائریکٹ محمد رسول اللہ کولوں سکھے جن نے تجوید تے قرات دے اصول سکھے نے ڈائریکٹ نبی پاک کولوں سکھے نے حضرت جعفر تیار نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا پڑھتے کی نے بسم اللہ الرحمن الرحیم کاف قاف یا عین صاد ذکر رکھ
رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا. میرے پیغمبر دا کاری قرآن پڑھدا جا رہے ہیں تے پادری اپنی کتاباں کھول کے بیٹھے نے پڑھدے ہاں اگے پڑھے نا تے پڑھدے نے بذکر بالکتاب مریم اذ انتبذت من نقلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم نک بغیا قال کذلک قال ربک هو علی هین ولنجعلہ آیہ ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فانتبذت به مکانا قصیا المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا وَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ نُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا فَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ قَالُوا يَا مَرْيَمُ لَقَدْ جِئْتِ شَيْئًا فَرِيًّا يَا أُخْتَ هَارُونَ مَا كَانَ أَبُوكِ امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. سورہ مریم سناندا پیا ایک کمال دی گل نہیں میں بھی مسلمان ہاں تے تسی بھی مسلمان ہو کمال اے وے کہ میرے پیغمبر دا کاری قرآن پڑھدا پے سنن والے عیسائی نے تے اللہ دی قسم مسند دے احمد دے بعد نے جننے بھی کتاباں کھول کے بیٹھے نے رو رو کر کے نہ سامنے دیاں کتاباں رکھیاں سن گلیاں کر دتیاں سن تے بادشاہ سمیت سارے بول کر کے کہندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فاكتبنا مع الشاهدين. عیسائی قرآن سنن تو پہلا عیسائی سن جدو نبی پاک دے صحابی دی زبان وچوں قرآن سنیا سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. قرآن ایک نصیحت ہے قرآن ایک بولو قرآن ایک نصیحت ہے. اللہ اکبر. قرآن آج بھی یہ ہوئی ہے کہاں جی شیخ صاحب قرآن آج بھی قرآن پاک دی زبر بھی بدلی اسی بدل گئے ساڑھے پلے کچھ نہیں.
وچ قرآن تشیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے وچ قرآن تشیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر رفعت بلندی اس وچ حاصل کریا کر جو لڑ لگیاں او ہو سجنا تریاں نے جو لڑ لگیاں او ہو سجنا تریاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے اللہ دا قرآن کی اعلان کر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وشفاء لما فی الصدور وشفاء لما فی الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدقے جمع قرآن ایک نصیحت ہے پہلا پیغام قرآن شفا بھی ہے قرآن ہدایت بھی ہے میں ایک بات تے گفتگو کرا کئی گھنٹے درکار میں ایک اور دلیل لیجئے قرآن رحمت بھی ہے اللہ کو اکبر اللہ آج لوگ آندے نے ساڑھے کو نظر جی ساڑھے کران دے اندر جادو ہے ساڑھے کران دے اندر جنات نے ساڑھے کران دے اندر پانی دے چھٹے آندے نے خون دے چھٹے آندے نے کار دے اندر نحوست ہے جتنا مردی کما لئیے برکت کوئی نہیں پہندی براہمان دی آپس وچ نہیں بندی بہنہ دی آپس وچ نہیں بندی میاں بیوی دی آپس وچ نہیں بندی آؤ اللہ دی قسمیں جڑا انسان قرآن پڑھ دے اللہ رحمت دا نزول کر دے جس مکان کے اندر قرآن پڑھیا جام دے اللہ رحمت دا نزول کر دے جس دکان کے اندر قرآن پڑھیا جام دے اللہ رحمت دا نزول کر دے میں اللہ دی قسمیں علماء دی موجودگی کے اندر ذمہ دار جماعت دا ذمہ دار خطیب ہونے دے ناتے اے کہنا چاہنا اور جتھے قرآن دی محفل لگ جاندی ہے اللہ اوتھے رحمتاں دا نزول کر دے سنو میں بطور دلیل ایک پانو صحیح بخاری دی حدیث سناواں قرآن رحمت دے جس جگہ تے قرآن پڑھیا جاندے رحمت اتر دیئے رحمت دے فرشتے اتر دینے صحیح بخاری دی روایت حضرت اسید بن خضیر رضی اللہ تعالیٰ انصاری سے آبی بیان کر دینے میں ایک دن اپنے کار دے اندر صدقے جاواں مدینہ پاک مدینے دا کار مدینے دے کار دے اندر میرے پیغمبر دے قرآن دا کاری اللہ اکبر ساڑھے تے زمانہ مک گیا نا کران دے اندر بیٹھ کے قرآن پڑھن دا باپ اولاد نو قرآن سناوے ماں اولاد نو قرآن ماں تیاں نو قرآن سناوے برا نو قرآن سناوے وہ تے وقت گزر گیا اللہ کیا زمانہ سی جو رات دی تنخواہی دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں دیاں سڑ اللہ اکبر غار کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ اور تھک گئے ہو بس کرو درود پاک تے پڑھو نا رحمت کائنات جناب محمد صلی اللہ
علیہ وآلہ وسلم نبی پاک نے اس صلوات و سلام دے صحابی حضرت حسین فرماتے نے ہاتھ دعویٰ کر دے کہ میں اپنے گھر کے اندر اب میرا بیٹا یحییٰ قریب لیٹے ہیں، میرا جانور گھوڑا قریب بنے، میں اللہ دے قرآن دیا تلاوتاں شروع کر دیاں نے روایت دے مطابق حضرت حسین سورہ بقرہ دی تلاوت کر رہے ہیں، دوسری روایت دے اندر سورہ کاف دی تلاوت کر رہے ہیں، فرماتے نے تلاوت کر دیا اچانک میرے گھوڑے نے حرکت کرنی شروع کر دی تھی، میں پریشان ہو گیا کہ تے گھوڑا میرے بیٹے یحییٰ نو نقصان نہ پہنچا دے، میں تلاوت بند کر دی تھی، ایک باری بھی انجویا، دوسری باری بھی انجویا، تیسری مرتبہ بھی انجویا، فرماتے نے میں تلاوت بند کر دی تھی، ادھر ویکھیا جلالا موسیٰ دے رہن والے ہو، اردا گرد تو آن والے ہو، میں مبارک بات پیش کرنا نہ ماپیاں نو جنہ دے بچیاں قرآن پاک کی ود کیتا ہو، میں مبارک پہ بات پیش کرنا عثمان نو جدے بیٹے نے قرآن پاک کی ود کیتا ہو، میں مبارک بات پیش کرنا اس بھائی نو جدے بیٹے نے قرآن پاک کی ود کیتا ہو، ایک کٹی وڈی دولت ہے، کٹی وڈی اللہ دی رحمت ہے، فرماتے نے میں تلاوت بند کیتی ہے تے آسمان والا اپنا سر اٹھایا نا ویکھیا بڑا خوبصورت یا صاحبان وہ دے اندر بڑیاں سونیاں روشنیاں نے، ایڈ دا صاحبان بھی میں نہیں ویکھیا تے دیاں روشنیاں تے کمے تے فانوس بھی کوئی نہیں ویکھے، میں بڑا حیران ہویا، صبح دی نماز نبی پاک دے پیچھے ادا کی تھی، سارا واقعہ بیان کیتا، میرے آقا فرماتے نے سید تینوں پتہ ہے اور روشنیاں کیویں دیاں سن، کمے تے صاحبان کیویں دا سی، میرے پیغمبر دے صحابی کہندے نے سنیو مینوں تے نہیں پتا، آپ فرماتے نے سید تو اپنے گھر کے اندر اللہ دا قرآن پڑھدا پیا سے، آسمان تو رحمت دے فرشتے تیرا قرآن سن واسطے آئے سن، تو قرآن پڑھدا رہندا حتیٰ کہ دن دا اجالا ہو جاندا، مدینے دے لوگ انہاں رحمت والے فرشتیاں دیاں زیارتاں کر لیندے، قرآن رحمت دے ویر سنے ہو، قرآن رحمت دے، اللہ کو اکبر اللہ، آج ایک رات اگے اللہ تعالیٰ نے اعلان فرمایا، میں بڑی تقریر نو اخیر وقت لے کے جانا چاہنا سمیٹنا چاہنا، اللہ فرماتے نے کل بفضل اللہ و برحمتہ و بذالک فلیفرحوا، کل بفضل اللہ و برحمتہ و بذالک فلیفرحوا، اللہ فرماتے نے سنیو اپنے امتیاں نو کہہ دیو اے اللہ نے جڑیاں تواڈے تے رحمت تے فضل کیتا ہے، یعنی جڑا تانوں قرآن دے دیتا ہے، اے جڑی قرآن دی دولت مل گئی ہوئے حافظو، اللہ دی قسم اے دے نال وڈی دولت پوری کائنات دے اندر کوئی نہیں، اے دے نال وڈی ڈگری پوری کائنات دے اندر کوئی نہیں، تواڈے ماپیاں نے تواڈے نال بڑی وڈی نیکی کر دیتی ہے، تانوں قرآن دے حافظ بنا دیتا ہے، تانوں قرآن دے قاری بنا دیتا ہے، اے ماں باپ پھر مبارک بات دے حقدار نے، تسی دنیا تو ٹر جانا ہے، انہاں قرآن پڑھنا ہے، اللہ نے تواڈیاں قبراں جنت دے باغ بنا دینے، ابن ماجہ دی روایت ہے، نبی پاک نے فرمایا ان مما یلحق المؤمن من عملہ و حسناتہ بعد موتہ، میرے پیغمبر فرماتے ہیں کچھ مومن بندے ایسے عمل کر کے دنیا تو چلے جاتے ہیں جو انہاں دے فوت ہون تو بعد بھی انہاں دے عملاں دا انہاں نوں ثواب ہوندا رہندا ہے، علمہ علم و نشرہ، فرمایا دین سکھ کے دے کے سکھا دیندے نے، فرمایا او والدن صالحن ترکا، اپنے ترکے کے اندر نیک اولاد چھڑ دیندے نے، مصحف ورثہ اپنی وراثت کے اندر قرآن چھڑ جاندے نے، اللہ مبارک ہوئے بزرگو تسی اپنی وراثت کے اندر قرآن چھڑ کے جا رہے جے، تساں قبراں دے اندر لیٹے ہونے، انہاں قرآن پڑھنے اللہ نے تواڈیاں قبراں نوں ٹھڈیاں کر دینا ہے، میں اپنی گل سناواں، 17 سال ہو گئے نے میرے والد محترم نوں اس دنیا تو ریلت فرمایا، میں اکثر کوشش کرنا اپنی تقریراں دے اندر زیادہ قرآن پڑھیا کراں، کیونکہ ایک ایک حرف دی نیکی جتنے مینوں ملدی ہے میرے فوت ہون والے والدین نوں بھی ملدی ہے، اللہ اکبر اللہ، اور جتنے ایک حرف دے بدلے مینوں 10 نیکیاں ملدیاں نے، مینوں پورا یقین ہے قرآن و حدیث دی روشنی دے اندر مینوں دین دے رستے تے لگان والے، مینوں قرآن پڑھان والے، مینوں حدیث پڑھان والے میرے والدین میرے اساتذہ نوں بھی نیکیاں کی ملدیاں پیاں نے، یہ سلسلہ قیامت تک جاری رہے گا، جدوں تک قرآن پڑھان دا سلسلہ رہے گا، نشر و اشاعت دی ہوندی رہے گی، اللہ دی قسم ماپیاں نوں ثواب ملدا رہے گا، بڑا کچھ کمال آئی ویر سونیا، کچھ آخرت بھی کمال ہے، بڑیاں بلڈنگاں بنا لیاں نے، بڑے
شہزادے بنا لینے, بڑیاں جناب جائیداداں بنا لیاں نے, بڑے ڈالر تے پاؤنڈ تے ریال کما لینے, بڑے درہم و دینار کما لینے. کچھ آخرت دا بھی اکاؤنٹ کھول لے, کچھ نیکیاں دا بھی اکاؤنٹ کھول لے. اے جدا پتر قرآن دا قابل بن گیا وہ دے واسطے قیامت تک نیکیاں دا اکاؤنٹ کھل گیا ہے. اللہ کو اکبر. اللہ تائیے میں گل سناندا پیا سا میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالی نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے دسیا, سونیو اپنے امتیاں نو کہہ دیو اے جڑا تواڈے تے اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوئی ہے, یعنی تانوں قرآن مل گیا ہے, جڑے قرآن دے قاری بن گئے نے, فالی افراغو انہاں نو اس خوشی تے خوش ہونا چاہیے, اس نعمت تے خوش ہونا چاہیے, اس رحمت تے خوش ہونا چاہیے, اس رب دے فضل تے خوش ہونا چاہیے. اللہ جی ایک کڈی کو بڑی نعمت ہے. آئے تے اگلے حصے دے اندر اللہ تعالی اس نعمت ہے وہ تینوں پراٹو مل دے, تیرے جناب پیر تے زمین تے نہیں لگ دے, تو ایک کنال دی کوٹھی بنا لوے تیرے پیر زمین تے نہیں لگ دے, تیرے اکاؤنٹ کے اندر کو 5-7 کروڑ روپیہ آ دے, تیرے پیر زمین تے نہیں لگ دے. اللہ نے ساری کائنات دیاں دولتاں ایک پاسے رکھیاں, فرمایا قوا خیر مما یجمعون, تیریاں کوٹھیاں بنگلے جائیداداں پینیاں مربے ایک پاسے, فرمایا نہ ساریاں چیزاں تو بہتر اللہ تعالی نے قرآن والی دولت نو بڑھائے, ساریاں چیزاں تو اعلیٰ قرآن والی دولت نو بڑھائے. اللہ کو اکبر. دنیا میں دولتاں نے ساواں دیاں ڈوراں ٹوٹ جانیاں نے, مالکاں قبضے کر لینے نے, وارثاں اپنے اپنے کیسے ونڈ لینے نے. قرآن دی دولت ایسی ہے جڑی دنیا تے بھی نال ہے, قبر دے اندر بھی نال ہے, حشر دے اندر بھی نال ہے, اللہ دی قسم جنت دے اندر بھی نال ہے. میرے پیغمبر نے فرمایا اے جو قرآن دا قاری رب دی بارگاہ دے اندر آ جائے گا, یہ دے ماپیاں نو عزت دیتی جائے گی, یہ قرآن دے قاری نو عزت دیتی جائے گی, تے حکم ہو جائے گا قرآن پڑھتا جا تے جنت دیاں سیڑھیاں چڑھتا جاؤ. اللہ کو اکبر. گل مکائیے تیری نسبتاں دا خیا کرسی اللہ. نسبت کیڑی؟ قرآن والی. نسبت کیڑی؟ سونے نبی سلطان والی. نسبت کیڑی؟ رب دی توحید والی. تیری نسبتاں دا حیا کرسی اللہ, تیری نسبتاں دا حیا کرسی اللہ, تیری نسبتاں دا حیا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. قرآن نو جیڑے سینے لگا گئے, قرآن نو جیڑے سینے لگا گئے, قرآن نو جیڑے سینے لگا گئے, قسم اللہ دی او دنیا تے چھا گئے, قسم اللہ دی او دنیا تے چھا گئے. عزتاں بلندیاں عطا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. ایک گھنٹے دی تقریر ایک جملے دے اندر سنان لگا, اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری, اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری, جنت دی سیڑھی تو چڑھتا جا کاری. اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری, جنت دی سیڑھی تو چڑھتا جا کاری. شاہی مراتب عطا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. اور میں تو سارے نو بلانا چاہنا, ایک جملہ کہنا چاہنا, اگر چنگا لگے تے محبت انشاءاللہ کہنے, حق رب دے بعد نہ شک دی گنجائش, حق رب دے بعد نہ شک دی گنجائش, حق رب دے بعد نہ شک دی گنجائش. جنتاں چ ملنی سانو رہائش او انشاءاللہ. جانا نا انشاءاللہ جنت جانا ہے, ماشاءاللہ سارے جانا ہے.
لیکن قرآن دے کاری نے بڑے سونے طریقے نال جانا اللہ اکبر اللہ حق رب دے بعد نہ شک دی گنجائش حق رب دے بعد نہ شک دی گنجائش جنتاں چ ملنی سانو رہ گئے شادی مراتب عطا کرسی اللہ کیتے جو بات وفا کرسی اللہ قال اللہ تعالی یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ھو خیر مما یجمعون۔ آئیے قرآن پاک نال جڑ جائیے دنیا کائنات دیاں اللہ دی قسمیں ہر رحمتاں تے برکتاں اللہ نے قرآن پاک دے اندر رکھیاں نے اے دے اندر اللہ نے انیاں کو برکتاں رکھیاں نے ماڑا جا بندہ بھی جڑ جاندہ ہے نا اللہ انہوں اچھیاں کر دیندہ ہے حضرت مسند احمد دی حدیث ہے حضرت علی رضی اللہ تعالیٰ بیان کر دینے کتنے سفر ویسا تے حضرت عبداللہ بن مسعود قد چھوٹا جا جسم ماڑا جا درخت تے چڑے ہوا آدھا چونکایا ماڑیاں ماڑیاں پنڈلیاں وے کے صحابہ سڑ لگے تے میرے پیغمبر دی نظر پہینا آپ فرماندے نے میرے صحابہ میرے عبداللہ دیاں پنڈلیاں وے کے ہس دے ہو میرے عبداللہ دی پنڈلی ایک پلڑے دے اندر رکھ دیتی جائے تے دوسرے پلڑے دے اندر احد پہاڑ رکھ دیتا جائے میرے عبداللہ دی پنڈلی دا وزن احد پہاڑ نالوں زیادہ ہوئے گا کیوں؟ کیونکہ عبداللہ قرآن دے کاری نہیں عبداللہ قرآن دے ہو بولو عبداللہ قرآن دے عبداللہ قرآن دے کاری بھی پتہ کیڑے نے صحیح بخاری دی حدیث ہے میرے پیغمبر فرمایا کر دے سن عبداللہ قرآن پڑھ میں محمد تیرے سامنے بیٹھ کے سنا صلی اللہ علیہ وسلم بڑیاں برکتاں نے اللہ دے قرآن دیاں ایویں لوگاں غلط فہمی پائیے کہ منڈے نو مولوی بنا دیے تے بھکھا مر جائے گا اللہ دی قسمیں کدی نہیں ہو سکتا ہووے قرآن دا کاری اللہ دی کسی میدان دے اندر کڈ لگن دیندا ہووے صحیح قرآن نال وفا کرن والا ہووے صحیح قرآن پاک نال محبت کرن والا اللہ سانو قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے مولانا عبد المنان صدیقی صاحب تہاڈی مسجد دے خطیب ساڈے نال بڑا پیار کردے نے محبت کردے نے تقریر تے میری موگی ہے انہاں ایک آرڈر جاری کر دیتا ہے تے اجازت ہوئے تے انہاں دا حکم پورا کر دے کہاں جی لاما صاحب اجازت ہے جی نبی پاک علیہ السلام دی عظمت دے حوالے کچھ اشعار کہہ رہے ہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی عظمت دے صرف دو جملے انشاءاللہ سونا آمینہ دلال بڑا ساگ بے کمال کون رلے او دنال جنہ تے ایمان ہے میرے پیغمبر دا ثانی کوئی نہیں ذرا سجا چکے کو سبحان اللہ نہیں کہیں چکیا کنجوسی کیتی ہے میں سمجھا گا تو اڈا کیتا ہے نہیں جنہ دا کیتا ہے میرے پیغمبر ورگا پوری کائنات کے اندر کوئی نہیں دوے آ چکے سینے دا زور لا کے کو سبحان اللہ سونا آمینہ دلال بڑا ساج پہ کمال کون رلے او دنال او دا حسن و جمال پہ مثل بے مثال کون رلے او دنال اس نے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں اس نے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا ساگ بے کمال کون رلے او دے نال پتھر زمانہ مارے ہس کے علاوے سونا وہ دشمنا دیا دیا نو بھی چادر پواوے سونا پتھر
کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا او کریم المزاج سونا کریم المزاج کرے دلاں تے راج کون رلے او دے نال سونا آمینہ دلال بڑا ساگ بے کمال کون رلے او دے نال سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا اللہ پاک ساڑھے سارے اندر مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ جن طلبات طالبات نے تیرے قرآن پاک کو اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے اللہ انہاں بچیاں نو مزید اپنے والدین واسطے اکھاں دی ٹھنڈک بڑھا یا اللہ انہاں بچیاں نو اپنے دین واسطے قبول فرما یا اللہ انہاں بچیاں نو وقت دے امام بڑھا وقت دے امام بخاری بڑھا اللہ انہاں بچیاں نو وقت دے علامہ احسان بڑھا یا اللہ انہاں بچیاں نو وقت دے شیخ القرآن بڑھا یا اللہ چھوٹے چھوٹے بچے کھیلن دی عمر دے اندر یا اللہ انہاں اپنی زندگی انہاں دے ماپیاں نے انہاں دی زندگی قرآن واسطے وقف کیتی ہے یا اللہ انہاں بچیاں نو اپنے دین واسطے قبول فرما لے یا اللہ انہاں بیٹیاں نو اپنے دین واسطے قبول فرما لے یا اللہ مزید جڑے بچے قرآن پاک کی حفظ کر رہے ہیں انہاں دے سینے اپنے قرآن پاک واسطے کھول دے یا اللہ انہاں بچیاں نو وقت دے محدث بنا دے اے میرے اللہ یہ جڑیاں خوشیاں ان بچیاں دے والدین نو ملیاں نے یہ خوشی ہر گھر کے اندر نصیب فرما یا اللہ ساڈے سارے دے بچیاں نو قرآن پاک دے حافظ تے قاری بڑھا ختم نبوت دے چوکیدار بڑھا ناموس صحابہ اہل بیت دے یا اللہ نوکر دے غلام بڑھا یا اللہ اولیاء اللہ کا احترام کرنے والے بڑھا یا اللہ ساڑیاں نسلاں دے اندر دین منتقل فرما یا اللہ ساڑیاں نسلاں نو نمازی بڑھا دے یا اللہ ساڑیاں نسلاں نو نیک بڑھا دے اے میرے اللہ یہ ادارہ انہوں رہنگی دنیا تک آباد فرما یہ اساتذہ معاونین سرپرستی کرنے والے نگرانی کرنے والے یا اللہ جڑے تیرے اس گھر وال اس قرآن دے دینی ادارے وال اللہ اچھی نگاہ نال بھی ویکھدے نے اللہ انہاں نو چوڑیاں پر کے برکتاں رحمتاں والا رزق عطا فرما یا اللہ جڑے تیرے اس گھر تے خرچ کردے نے اللہ ہزاراں خرچ کردے نے بدلے دے لکھاں کروڑاں ارباں خرباں عطا فرما محترم قاری حبیب الرحمان صاحب مولانا عبد المنان صدیقی صاحب یا اللہ دیگر انتظامیہ دے میں نام نہیں آندے تینو ناواں دا بھی پتہ ہے انہاں دیاں دل دیاں خواہشاں دا بھی پتہ ہے اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرما یا اللہ تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے تو مالک الملک ہے تو ذو الجلال والاکرام ہے تو حنان ہے تو منان ہے یا اللہ تو قادر ہے تو قدیر ہے یا اللہ تو غفار ہے تو ستار ہے یا اللہ تو علام الغیوب ہے میرے اللہ تیرے پیغمبر دا فرمان ہے جدو تینو تیریاں صفتاں نال بخاریا جاندے تینو بڑا اچھا لگدے اللہم انا نسألک بان لک الحمد لا الہ الا انت المنان لا الہ الا انت المنان لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم یا اللہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کری بیوی بچیاں دا محتاج نہ کری بہناں بھراواں دا محتاج نہ کری یا اللہ ساڈیاں ضروریات اپنے غیب دے خزانے اچ پوریاں فرما میرے اللہ اس پورے مجمع دے اندر تیرا کو بندہ تیری کو بندی یا اللہ مقروض بیٹھے نے کر دے اتار دے مجبور بیٹھے نے مجبوریاں دور فرما دے کرائے دے مکانات تے رہن والے نے ذاتی مکان عطا کر دے اللہ بیٹیاں والے بیٹھے نے بیٹے بھی عطا کر دے اللہ جنہ گھراں اندر جوان دیاں نے ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے نیک رشتے عطا کر دے اللہ جڑیاں بہناں بیٹیاں اپنے گھراں اندر دکھی نے اپنے گھراں دے سکھ نصیب فرما اپنے گھراں دیاں بہاراں نصیب فرما یا اللہ اس مسجد نو اس مرکز نو اس ادارے نو بنان والے جڑے اس دنیا تو چلے گئے انہاں دی قبراں جنت دے باغ بڑا یا اللہ جڑے زندہ نے انہاں دی زندگیاں دراز فرما یا اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ بڑا اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ
اللهم ادخلهم الجنۃ الفردوس رب ارحمهما کما ربیانا صغیرا. یا اللہ میرے ماموزاد بھائی طالب صاحب گزشتہ رات اللہ تیرے کو آ چکے نے، اللہ میرے اس بھائی کی مغفرت فرما، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا، کروڑ کروڑ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرما، تمام لواحقین نو یا اللہ صبر جمیل عطا فرما. یا اللہ سانو سارے نو مرن تو پہلا پڑھے کر بیت اللہ دا حج نصیب فرما، مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما. یا اللہ وطن عزیز دی حفاظت فرما. یا اللہ جڑے میرے ملک دے اندرونی بیرونی دشمن نے انہاں دے عزائم خاک دے اندر ملا دے. یا اللہ پاکستان نو مضبوط اسلام دا مضبوط کلا بنا دے. یا اللہ پاکستان نو اسلام دا مضبوط کلا بنا دے. یا اللہ پاکستانی اداریاں دی حفاظت فرما، پاکستان دی افواج دی حفاظت فرما. اللہم صلی علی محمد وعلی آل محمد. یا اللہ پاک آج دی اس گفتگو دے اندر جو اچھا ہویا ہے تیری رحمت نال ہویا ہے، جو کمی کوتاہی ہوئی ہے میری طرفوں ہوئی ہے، یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا. توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. آمین. جزاکم اللہ خیر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.